السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی سوہنیو، سوہنے سوہنے سوہنیو، دیکھ لوو بئی کہ اج فیر بدلو بدل ہویا پیا یو کے ویدر۔ تہانوں میں نال نال دس دینی آں، محکمہ موسمیات جیہڑی ہے نا ایہہ والی، ایہہ تہانوں نالو نال جیہڑا نا موسم دا حال میں دسدی رہنی آں۔ پرندہ کڈا سوہنا پیا لگدا، پتہ نہیں کیچ ہو رہیا کہ نہیں، بڑا پیارا پیا لگدا، کلا ہی وچارا اڈی جاندا پیا وے۔ تے ہلے وی بارش ہو رہی ہے، صبح دی لگی ہوئی ہے۔ اسی اس انتظار وچ ساں کہ دھپ نکلے، پر لگدا وے کہ اس سال جیہڑا نا، اللہ پاک نے ٹھنڈا ٹھنڈا ہی رکھنا وے، دھپاں توں اسی ترسدے ہی رہواں گے۔ دروازہ بند کر کے کہ بھئی میں اندر آ گئی ہاں، باہر شدید ٹھنڈ اے۔ تے اسی تے بڑا اپریل وچ اچھی خاصیاں دھپاں لگن لگ جاندیاں نیں تے اسی بڑے خوش ہونے آں کہ جی ہن دھپاں لگ جانیاں نیں تے ساڈے پودے شودے وی ٹھیک ہون گے تے اسی کراں گے۔ پر جو ظاہر اے اللہ تعالیٰ دی مرضی تے جو ویدر اوہ کرے، اوہدا حکم چلنا وے۔ تے بہرحال اج میں بنا رہی ہاں دال چول۔ چاول میں بھیوں کے رکھ دتے نیں۔ خربوزہ سوہنا سوہنا، دیکھو تاریاں والا، کڈا خوبصورت حسینہ عالم جیہڑا خربوزہ وے میں رکھ لیا وے۔ اک دال وی پئی اے، کھانی آں مونگ دی دال جیہڑی ہوندی اے عام جیہی۔ تے ایہہ نال جی براؤنیز آ گئیاں نیں۔ تے ہن دیکھو اسی ایہناں وی انصاف کراں گے۔ تے لو جی، اج پک رہے نیں ثابت مسر۔ اسی ثابت مسر بنا رہے ہاں۔ دیکھ لو، بھیوں کے میں رکھ دتے سن تے لہسن چھل کے میں رکھ لیا، ٹماٹر کٹ لیا تے نمک مرچ پا کے میں رکھ لیا۔ کوئی اس طرح سادی جیہی ہانڈی ہوندی اے میری، کوئی بہت زیادہ مصالحے شصالحے اوہناں والے نہیں۔ اور دالاں، اسپیشلی دالاں تے بہت ہی جیہڑیاں نا سادہ جیہیاں بنانے آں کہ بہت زیادہ اوہ چ مصالحے نہیں شامل ہوندے۔ پر میں تے اس طرح کدی اینا زیادہ دال دی ریسیپی پائی وی نہیں اے، پر اوہ فیر کوئی میسج آ جاندے نیں مینوں، دو تن کمنٹ آئے کہ بھئی تسی سانوں دال دی ریسیپی دسو، تے میں کہیا چلو بھئی میں بنا دینی آں سادی جیہی، ایہدے وچ کیہڑا کوئی ایسی خاص ریسیپی اے، دیکھ لوو۔ اور ویسے وی میرا بھانجا رہندا وے دبئی، احسن، تے اوہ کھان پین دا وی بڑا شوقین اے منڈا، تے اوہ فیر اکثر فون کر کر کے پچھدا رہندا وے کہ بھئی ایہہ ریسیپی کس طرح، ایہہ ریسیپی کس طرح۔ تے اسی وی چلو تھوڑا جیہا بنا لینے آں کہ چلو اوہ وی تھوڑا شاید کدی ٹرائی کرے یا کس طرح، کیونکہ جیہڑے کھان پین والے بندے ہوندے نا، اوہناں نوں ہر چیز اچھی لگدی۔ اور اسپیشلی دال جیہڑی اے نا، بھئی دال تے میں اک دن کہیا سی دال بڑا مال، تے شبیر حسین صاحب نے اگوں کہیا کہ دال نبھے نال، بھئی دال نال نبھدی جے۔ تے ٹھیک اے بھئی، ایہہ وی صحیح سی۔ تے اچھا قافیہ ملا دتا تسی۔ تے چلو بھئی اسی لہسن پا دتا وے ایہدے وچ۔ لہسن ساڈا گلابی ہو گیا وے، اوہدے وچ اسی چک کے پا دیواں گے دال۔ بسم اللہ۔ دال اسی ایہدے وچ پا دتی اے۔ تھوڑا پانی میں ایہدے وچ ہور پاواں گی، کیونکہ چنگی طرح مسر نیں نا، چنگی طرح گھل جان، یک جان ہو جان، مکس ہو جان۔ تے اوہدے وچ ہن اسی ایہدے وچ پا دیواں گے ٹماٹر تے لال مرچ تے ہلدی تے نمک۔ سادی، بالکل سادی ہانڈی۔ کوئی ایہدے وچ کوئی ششکے والی شے ہے ہی نہیں جے بھئی کہ تسی کہو کہ ایہدے وچ کوئی ششکا مشکا ہوئے گا، کوئی ایسی نہیں۔ سادی ہانڈی پکے گی، سادے سادے مسر، کیونکہ اسی جنہاں زمانیاں چ چیزاں سکھیاں ہوئیاں نیں نا کہ ساڈے زمانے چ اس طرح سادیاں سادیاں ہانڈیاں پکدیاں ہوندیاں سن۔ اوئے ہوئے ہوئے، میں فیر غلطی نال کر دتا ٹک ٹک ٹک، تے اوہ شبیر حسین صاحب نے فیر نوٹ کر لینا کہ تسی ککر دے اُتے ڈنڈی پئے ماردے او۔ تے سوری بھئی شبیر حسین صاحب۔ تے ایہہ اسی جنہاں زمانیاں سکھیا، بالکل سادی ہانڈی اودوں پکدی سی، بہت زیادہ مرچ مصالحے دا استعمال نہیں ہوندا سی۔ تے چلو بھئی اسی ہن ایہنوں ککر نوں کر دینے آں بند، فیر دیکھنے آں شو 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 ہوئے گی، اس توں بعد کھول کے دیکھاں گے کی بندا وے۔ ہانڈی اسی کر دتی بند تے تھوڑی جیہی پکے بھئی، تے اسی فیر نال چول ابال لواں گے۔ تے دال چول تے پسندیدہ خوراک ہوندی اے، مینوں لگدا اے کہ ساریاں دی، کہ دال چاول سب شوق نال کھاندے نیں۔ تے مسر دے نال، اسپیشلی مسر جیہڑے ہوندے نیں نا، ایہناں نال تے چاول بڑے ہی چنگے لگدے نیں مینوں۔ چنے دی دال نال میں فیر وی روٹی کھا لینی آں، پر مسر جیہڑے ہوندے نیں اوہ چاولاں نال، یا کالے چنے جیہڑے ہوندے نیں اوہناں نال وی چٹے چول بڑے چنگے لگدے نیں، سواد آندا اے اوہناں دا۔ تے چلو بھئی ہن بولے گا، اسی اودوں تک گل کر لینے آں اپنے کمنٹ دے حساب دے نال۔ تہاڈے ساریاں دے کمنٹ آئے۔ کل جیہڑی گل اسی شادی بیاہ دے حوالے نال کیتی، مینوں اینی خوشی ہوئی کہ یوٹیوب ویہڑا میرا وی بڑا چنگا۔ اللہ پاک نظر توں بچاوے میرے ویہڑے نوں، کہ سارے اس یوٹیوب ویہڑے وچ آ کے بیٹھدے او تسیں، اسیں گپ شپ لانے آں، میں جیہڑیاں گلاں شیئر کرنی آں اوہناں زمانیاں دیاں، تے تسیں وی فیر اپنیاں یاداں اوہدے وچ شیئر کردے او، تے اوہ وی بڑا چنگا لگدا وے کہ اسیں سارے رل مل کے اوہناں زمانیاں نوں زندہ وی کرنے آں کہ بھئی چار لوک ہور سنن گے تے اوہناں نوں پتہ چلے گا اوہ زمانے کیسے سن۔ اور ویسے وی اسیں اپنے دل دیاں خوشیاں پوریاں کر لینے آں اوہناں زمانیاں دا ذکر کر کے۔ اسیں تھوڑی دیر اپنی میموریز وچ چلے جانے آں، سوہنیاں سوہنیاں یاداں، حسین یاداں وچ اسیں کھو جانے آں۔ تے ایہہ گھٹ اے کہ تھوڑی دیر لئی سہی سانوں تہانوں خوشی مل جائے۔ تسیں اپنے بچپن چ، تسیں اپنی جوانی چ، تسیں اپنے اس دور چ چلے جاندے او، تصور ہی تصور وچ، کہ جیہڑا تہاڈے دلاں وچ وسدا وے۔ تے میں، کی کہندے نیں، اوہناں نے کمنٹ کیتا، آمنہ بہادر نے کہ آنٹی جی، کہ تسیں، کی کہندے نیں، ماشاءاللہ، ماشاءاللہ کر لکھیا اوہناں نے۔ اوہناں نے کہیا، "پلیز آنٹی جی، پلیز، چٹا ککڑ بنے دے۔" تے چلو بھئی ٹھیک اے، فرمائش جدوں آوے تے اسلام آباد مینوں آئی اے فیکس، تے اسلام آباد توں نہیں آئی، ایتھوں فرمائش آ گئی اے آمنہ دی کہ چٹا ککڑ سنا دیو۔ چٹا ککڑ بنیرے تے، چٹا ککڑ بنیرے تے، کاس نی دوپٹے والیے، منڈا صدقے تیرے تے، کاس نی دوپٹے والیے، منڈا صدقے تیرے تے۔ گڈی آ گئی ٹیشن تے، گڈی آ گئی ٹیشن تے۔ لو بھئی، اگوں بھل گئی جے میں۔ کل وی بھلن لگ گئی۔ دیکھو، ایج دے نال کنا ہوندا اے کہ تسیں جیہڑیاں چیزاں فیر نہ کرو نا، تے تسیں بھلن لگ گئے۔ کل جیہڑی میں اوہ ٹپا گایا نا، تے اوہدے وچ میں کہہ گئی، اوہدے وچ اصل ایہہ سی، اساں تیری نبض دیکھی، تینوں مرضاں نیں عشق دیاں۔ مینوں اوہ نبض والا لفظ یاد نہیں آ رہیا سی، تے اوہ میں بھل گئی۔ ہن ایہہ گڈی آ گئی ٹیشن تے، تے ہن اگوں میں بھل گئی آں۔ لو دیکھو ایہہ کی ہویا، تے سمجھ نہیں آیا۔ ہیرا لکھ 1.25 لکھ دا اے، ہیرا لکھ 1.25 لکھ دا اے، دھیاں والیاں دیاں رب عزتاں رکھدا اے، دھیاں والیاں دیاں رب عزتاں رکھدا اے۔ بیڑی دا ملاح کوئی نہ، بیڑی دا ملاح کوئی نہ، ملاں کولوں پچھ آئی آں، یاری لان دا گناہ کوئی نہ۔ کوئی ملاں نے کسے نے سن لیا، پھڑ کے مارے گا مینوں کہ توں کیہڑے ٹپے گان لگی، میں کدوں کہیا وے۔ تے بہرحال ایہہ ٹپے اس طرح بنے ہوندے نیں، مزہ آندا وے۔ اور فیر اوہ سب نے ذکر کیتا کہ گدھے وی پیندے سن تے شادی دے حوالے نال سب نے اپنیاں اپنیاں یاداں جیہڑیاں نیں شیئر کیتیاں۔ شمع دا بڑا بڑا مزہ آیا۔ شمع کہندی کہ باجی، میری جدوں شادی ہوئی سی نا، تے اودوں پارلر شروع ہو چکیا سی، پارلر دا کم۔ تے میں تے وی پارلر توں ہی تیار ہوئی ساں۔ واہ بھئی واہ، شمع زبردست بھئی، تسیں پارلر توں تیار ہون چ کامیاب ہو گئے۔ اسیں تے ایمان نال اوہی سڑے بھسے ٹکا لا کے تے سرخی لا کے بٹھا دیندے سن دلہن نوں۔ تے اسیں اس زمانے دے دلہن بنے ہوئے آں۔ تے بہرحال، پارلر دا وی اک بہت دور آ گیا سی۔ فیر اس زمانے چ تے بھئی دلہناں کہندیاں سن، اسیں جانا، اسیں تیار ہی اوتھوں ہونا وے۔ تے میری وی جدوں چھوٹی سسٹر دی شادی ہوئی نا، میرے توں 7 سال بعد اوہناں دی شادی ہوئی سی، جدوں میری شادی توں، اودوں پارلر دا رواج آ گیا سی۔ تے بھئی بڑی فیر اوہنوں وی اسیں فیر پارلر توں اک پتہ کیتا تے فیر اس طرح تیار کروایا۔ فیر آہستہ آہستہ تے ہن تے بھئی بہت زیادہ پارلر کی بس ہن تے چھڈ دیو، ہن تے ایہہ ہو جانا اے، پہلے تہانوں سروس لئی بلا رہیاں نیں، منجائی کر رہیاں نیں، فیشل ہو رہے نیں تے مینی کیور، پیڈی کیور تے پتہ نہیں ویکسنگ۔ اوہ بھئی ہن تے نہ رکن والا سلسلہ شروع ہو گیا جے نا کہ اوہ ایسی تیز گام چلی اس چیز دی تے اوہ گڈی چھلانگاں ماردی جا رہی، اوہ کتے قابو چ نہیں پئی آندی۔ ہن تے پارلر دے ناں تے پتہ نہیں کی کجھ ہوندا وے۔ بہرحال ایہہ وے کہ چلو، کیونکہ شادی ایسا موقع ہوندا وے کہ اوہ کہندے زندگی چ اک دفعہ دن آندا اے۔ بچیاں نوں وی خواہش ہوندی اے کہ اسی اچھا سجیے سنوریے، تے پیرنٹس they وی خواہشات ہوندیاں نیں۔ پر میرے کہن دا مطلب ایہہ وے کہ بہت زیادہ تسی اچھے لگ سکدے او۔ کوئی ضروری نہیں کہ تسی 1 لکھ روپیہ، 2 لکھ روپیہ دے کے کسے پارلر توں تیار ہوو۔ ایسے وی پارلر ہیگے نیں جیہڑے بڑے مناسب ریٹ تے تہانوں تیار کر دیندے نیں، اچھے لگدے او۔ بہرحال ایہہ وے کہ ایہہ تے ہن ہر کسے دی اپنی چوائس اے نا، کہندے جنا گڑ پاؤ اونا مٹھا۔ تے ہن ایہہ وے کہ مٹھا ہی مٹھا ہر پاسے ہو گیا جے۔ ہن شادی جیہڑی اے، شیل نے وی جیویں لکھیا کہ ہن سادگی جیہڑی اے نا ختم ہو چکی اے۔ ہن اوہ شادی، شادی نہیں رہی۔ ہن تے بھئی اک پتہ نہیں کیہڑی دنیا چ اسی وڑ جانے آں کہ اوہ شادی ہال چ تسی بس داخل ہو جاؤ، اس توں پہلے ہی بڑیاں تیاریاں شروع ہو جاندیاں نیں۔ پر ایہہ وے کہ ہن تے بھئی رنگ ڈھنگ ہی نرالے ہو گئے نیں۔ ہن تے کڑی نہ شرماندی اے، نہ اوہ کوئی لجاندی اے۔ فوٹو سیشن ہوندے نیں شادی تے، اوہ سارے مہمان بیٹھے ہوندے نیں ہال وچ کہ ایہہ کتے آ جان دلہا دلہن تے اسی کوئی روٹی کھائیے تے اسی جائیے گھراں نوں۔ اوہناں the photo session چل رہیا ہوندا، فوٹو سیشن پورا ہوئے گا تے اوہ فیر ہال چ آن گے تے فیر باقی دی کارروائی ہوئے گی۔ اوہ پہلی فوٹو سیشن اور پتہ نہیں کی دلہن اڈدی آ رہی اے تے ایسا دکھاندے نیں تے منڈا اوہنوں باہواں چ لے رہیا۔ بھئی حد ہی مکی پئی اے۔ اوئے ہوئے، حد دی وی اک سرحد ہی مک گئی۔ تے اس طرح دے سین ہوندے نیں۔ فیر اوہ ولیمے والے دن ہتھ چ ہتھ پھڑ کے آندے نیں بھئی۔ اینا میں حیران ہونی آں کہ ہن ایہہ کس طرح زمانہ بدل گیا۔ اوئے ہوئے، دلہناں نوں کوئی شرم آندی سی، اوہ شرماں گئیاں کتھے؟ مینوں تے ایہہ سمجھ نہیں آندی شرماں کتھے گئیاں کہ دلہن جدوں آندی سی، اوہ لوک دیکھن واسطے اوہنوں آندے سن تے اینا اوہنوں شرم آندی سی وچاری، ایس طرح، ایس طرح کٹھی ہو ہو کے، کٹھی و کب بس سمجھو اوہدا نکل آندا سی۔ اوہ اینا شرماندی سی دلہن۔ تے اوہ لوکاں نے آ کے دیکھنا وی، ایسا منہ چک کے، وڈیاں عورتاں نا ذرا منہ اپر نوں چک کے دیکھنا وی دیکھیے دند دند ٹھیک نیں ایہدے، کی کہندے نیں، کوئی اکھاں اکھاں ٹیڑھیاں تے نہیں نیں، کس طرح دی ووہٹی لے کے آئے نیں۔ پر ووہٹی وچاری اینی شرماندی سی، اوہ پتہ نہیں دلہن اک نیچرل اک سٹائل ہوندا سی اوہ کہ شرماندیاں ضرور سن۔ کئی کئی دن بچیاں سسرال وچ شرماندیاں رہندیاں سن۔ کوئی آندا سی، فیر اوہ نظراں تھلے کرنیاں، اوہناں نوں اینی شرم آندی سی کہ اوہ پتہ نہیں شرماں والے زمانے ہی مک گئے۔ ہن تے دلہناں وی ایس طرح دیکھدیاں نیں ساریاں نوں، نہ کوئی رونا، نہ کوئی دھونا، نہ کوئی کچھ۔ تے اوہ اوہناں دا بڑا چل رہیا ہوندا وے، اپنا ہی اک سٹائل چل رہیا ہوندا وے۔ ہن اوہ اس طرح نہیں ہوندا کہ بھئی اوہ تھوڑا جیہا شرما جان۔ اور دوسرے دن تے باقاعدہ دلہا دلہن ہتھ پھڑ کے آندے نیں وی ہال وچ ساریاں نوں پتہ چلدا وے کہ بھئی ایہہ دلہا دلہن نیں اور آتش بازیاں ہو رہیاں نیں اور بہت کچھ ہو رہیا۔ اوہ بڑے حیران کن ایہہ مناظر نیں کہ بھئی سادگی دی طرف اسی جاندے ہی نہیں آں، اسی جانا ہی نہیں چاہندے آں۔ اوہ ودھائی جا رہے نیں، ودھائی جا رہے نیں ایہہ رسم و رواج نوں۔ لیکن تسی اج وی دیکھو، جیہڑیاں پرانیاں اسی ویڈیوز دیکھنے آں، جیہڑی شادیاں ہوئیاں نیں، اوہ شرماندیاں شرماندیاں دلہناں بیٹھیاں نیں اور بس ایس طرح سمٹ کے، اور جو تصویراں وچ جو اوہناں دی اک لک نظر آندی اے، اوہ اج کل تہانوں کسے، میرا خیال اے، دلہن چ نظر نہیں آندی، کیونکہ ہن اوہ اک تے دلہن شرماندی نہیں، دوسرا ایہہ وے کہ اوہ سٹائل ہی ختم ہو گیا تے ہن اوہ نیچرل نہیں لگدیاں چیزاں۔ سب پتہ چلدا اے کہ تسی تیاری دے نال بیٹھے او، تسی دیکھ رہے او، تسی جج کر رہے او، سب کچھ کر رہے او۔ اینا ہوندا سی کہ دلہن جیہڑی اے، اوہ سمجھو گٹھڑی دی طرح ہو جاندی سی۔ ہن اوہ گٹھڑی نہیں، ہن جو بھئی سب کچھ اپنے حساب دے نال کردی اے۔ چلو ٹھیک اے بھئی، زمانے دے حساب دے نال چیزاں چلدیاں رہنیاں نیں، اسی اپنے زمانیاں نوں بھلنا نہیں۔ تے شیل نے کہیا کہ میں اپنی ماسی دی شادی تے پنڈ گئی ساں بچپن وچ، ماسی دی شادی اٹینڈ کیتی، اوئے ہوئے، کہندے اینا مزہ آیا کہ شادی دے گیت گان واسطے آ جاندیاں سن، گدھے پیندے سن تے مار ہوندا سی تے بڑا ہی چنگا لگدا سی کہ اینا مزہ آندا سی۔ اوہناں کہیا کہ بہت ہی چنگا لگدا سی۔ تے ہن اوہناں نے کہیا کہ ہن اوہ سادگیاں لوک چھڈدے جا رہے نیں، بالکل سادگی نوں چھڈ دتا وے لوکاں نے۔ ہن اوہ اک نمائشی دور آ گیا۔ بالکل ٹھیک اے، لہنگا وے تے لکھاں چ آنا وے تے میک اپ وے تے لکھ دا ہونا وے، تے اوہ بس اوہ ہن نمائش زیادہ۔ اس زمانے چ دلہن دی تے اپنی کوئی فرمائش ہی نہیں ہوندی سی، جس طرح وچاری نوں تیار تر کر کے بٹھا دیندے سن، "چل بہہ جا وے، اللہ میاں جی گاویں، بھولیے مجھے، بہہ جا ایتھے۔" اوہ وچاری بھولی مجھ جیہڑی اے نا، بہہ جاندی ہوندی سی کہ چلو ٹھیک اے، تے اوہناں نوں بٹھا دتا وے، بہہ جاندی سی۔ تے ہن بھولیاں مجھاں نہیں رہیاں، ہن ہور قسم دیاں دلہناں آ گئیاں نیں مارکیٹ وچ۔ تے شیل نے اپنی اوہ ساریاں یاداں شیئر کیتیاں کہ بہت چنگا لگدا سی، پر ہن اوہناں نے شکوہ وی کیتا کہ سادگی کیوں چھڈدے جا رہے نیں لوک۔ سادگی دی طرف کیوں نہیں آندے؟ تے بھئی ہن ایہہ تے مینوں وی نہیں پتہ، تہانوں پتہ چلے تے مینوں وی دس دیو۔ تے عظمیٰ نے تے وی سب توں مزے دی گل کیتی۔ عظمیٰ کہندی کہ میں جیہڑا کی کہندے نیں اپنی برات وی چھپ چھپ کے دیکھی سی۔ میں کھلوتی ساں اور جدوں سجاوٹاں کردے سن، جھنڈیاں لگدیاں سن گلی چ تے کیلے دے پتے، تے اوہ فیر اینا میں اتے جا کے منڈیر تے نا چھپ چھپ کے دیکھدی ساں کہ گلی چ سجدی اے شادی دی۔ تے میری اک رشتے دی نانی سن، اوہناں نے بڑی مینوں ڈانٹ کیتی سی۔ اوہناں نوں امی کولوں وی ڈانٹ پئی سی، اوہ کہندے، "تیری کڑی کردی کی پھردی پئی اے، جا کے برات دیاں وی تیاریاں دیکھدی، تینوں شرم کوئی نہیں اے؟" تے اوہ وڈے اس طرح ڈانٹ دیندے ہوندے سن بچیاں نوں کہ بچیاں وچاریاں نہیں اینی جرأت کر پاندیاں سن۔ تے پارلر جان تاں دور دی گل اے، بڑیاں نوں اینا ڈر ہوندا سی کہ توں اک پاسے بہہ جانا اے، توں منہ نہیں دھونا، توں اونے دن باندری بن کے پھردی رہ۔ تے اوہ وچاری کڑی وچاری نہ منہ دھوندی سی، جو اوہنوں پیلا جوڑا پے جاندا سی، نہ ہتھ، جس طرح بڑے کہندے سن، اوس طرح وچاری کردی رہندی سی۔ تے اوہ اس طرح اوہناں نے وی اپنیاں یاداں شیئر کیتیاں کہ میں اپنی برات وی چھپ چھپ کے دیکھی سی۔ کہندی مینوں تے شادیاں تے جان دا، عظمیٰ کہندی، شوق ہی نہیں سی، پر میرے بندے نوں اینا شادیاں تے جان دا شوق اے کہ گل ہی چھڈ دو، اوہناں نے کوئی شادی چھڈدے نہیں نیں۔ تے بھئی دیکھ لو، تے چنگا، ایہہ تے چنگی گل اے کہ بھئی شادیاں، ایہہ ویاہ کھانے، شادیاں تے جانا شوق، ایہہ وی اک شوق دی گل ہوندی، ہر کسے دے بس دی گل نہیں۔ مینوں آپ بڑا شوق ہوندا ویاہ تے جان دا۔ بچپن توں شوق سی کہ اسی دیکھدے ساں کہ ویاہ تے جانا اے، شادی آ جاوے کوئی۔ تے ککر دا شور آ رہیا، تھوڑا جیہا اسی اندر چلے جاندے آں، ہاسا جیہا شور، شاید تہانوں آواز صحیح نہ آ رہی ہووے۔ تے بچپن وچ اسی شادیاں جیہڑیاں دیکھدے ساں نا، تے اوہ کی کہندے نیں، فیر اس طرح شوق ہوندا سی شادی تے۔ اوہ شوق میرا تے خود ہالے تک برقرار اے۔ میں پاکستان وی جانا ہووے نا، تے میں کوشش کر رہی کہ ہائے اللہ، کوئی شادی آ جائے، کوئی ویاہ آ جائے تے ویاہ کھا لئیے۔ تے اوہ کی کہندے، شوق ہوندا وے ویاہ تے جان دا۔ تے ایتھے تے ہن اسی رہنے آں، کمال بھائی دی بچیاں دی دو دی شادی ہوئی، اسی اوہ دو دفعہ اوہناں دے تے گئے آں۔ باقی اینا ساڈا ایتھے کوئی ایسا سسٹم نہیں اے کہ کسے نال بہت زیادہ میل ملاقات ہووے تے اسی کسے شادی تے گئے ہوئیے۔ بہرحال، دو شادیاں ایتھے دیاں وی کھادیاں نیں، لیکن اوہ جیہڑا پاکستانی ماحول ہوندا اے نا، بس اوہ سانوں نہیں ایتھے ملدا کہ جیہڑا پاکستان جاؤ، شادی آندی اے، ساری فیملی اکٹھی ہوندی اے، سارے اسی بہنے آں، مذاق چل رہیا ہوندا اے تے گپاں شپاں چل رہیاں ہوندیاں، جتھے رشتے دار اکٹھے ہوندے نیں، اوہ ماحول جیہڑا وے، اوہ ایتھے دستیاب نہیں اے۔ تے بہرحال ایہہ وے کہ چلو ٹھیک اے، اسی جدوں وی جانے آں، کوشش کرنے آں، کوئی نہ کوئی شادی اٹینڈ ہو ای جاندی اے۔ تے اس طرح کیتا تے مینوں شبیر حسین صاحب نے کہیا کہ بھئی میں تے اپنے بہت چھوٹے ہوندے، مینوں ویاہ تے جان دا کوئی شوق نہیں اے، میں نہیں زیادہ شادیاں شودیاں تے جاندا۔ شبیر حسین صاحب، ایہہ کی گل ہوئی؟ لوک تے ویاہ دے سدیاں دے انتظار چ بیٹھے ہوندے نیں تے تسی کہندے مینوں شوق ای کوئی نہیں۔ تے شبیر حسین صاحب نے کہیا کہ میں اپنے کزن دی شادی تے گیا بچپن وچ، اوہ اٹینڈ کیتی سی تے بڑا مزہ آیا سی۔ اسی سارے کزن اکٹھے ہوئے اور اسی اینا مزہ کیتا، اینا فن کیتا۔ تے دلہن دا سامان چھڈن اسی گئے فیر اوہدے سسرال وچ، تے اوتھے فیر اوہ بڑے بڑے جی مستیاں اسی کیتیاں۔ اسی بچے ساں، اسی بڑیاں مستیاں کردے رہے۔ پر فیر اوہ جدوں برات دے استقبال لئی جیہڑا ہویا نا تیاریاں، کہ برات واسطے فیر اوہ آیا، بکرے ذبح ہو رہے سن تے اک ناشتے پک رہے سن۔ سویرے سویرے حلوائی رکھیا جاندا سی تے اوہدے وچ فیر اوہ لڈو بندے سن تے مٹھیائیاں بندیاں سن۔ حلوائی تازی تازی مٹھائی بناندے ہوندے سن برات واسطے۔ بالکل تسی ٹھیک کہیا کہ اودوں حلوائی گھر ای بٹھایا جاندا سی کہ رشتے دار جیہڑے آنے نیں، سب کجھ ٹکڑا جیہا رکھ کے حلوائی اپنا سامان لے کے آ جاندے ہوندے سن کہ آ جاؤ، بہہ جاؤ تسی، گرم گرم مٹھائیاں بنائیو تے برات وی کھائے گی۔ تے جیہڑے بعض لوک اک دو دن پہلے بلوا لیندے سن کہ ساڈے رشتے داراں نے وی آنا اے، بھئی شادی اے تے مٹھائی مٹھوئی کھاواں گے۔ گول مٹھیائی وی بندی سی، لڈو وی بندے سن تے گول مٹھیائی ہوندی سی۔ اوہ گول مٹھیائی وی، جس بالو شاہی ٹائپ نا، چھوٹے ٹکیاں والی گول مٹھائی، اوہ وی ہوندی سی۔ اوہ پنجاب بہت بندی سی، کئی شادیاں تے کھادی ہوندی سی۔ تے چلو بھئی، ہن میں ذرا اپنی ہانڈی کھول کے دیکھ لواں، نال نال تہاڈا خطاب تے چل رہیا وے، پر ایہہ وے کہ ہانڈی کتے سڑ نہ گئی ہووے۔ لو بھئی، دیکھ لو، دال بالکل تیار اے، بالکل صحیح تے ہو گئی اے، بالکل، ایہہ کہندے نیں بالکل ٹائم دے اپر، پرفیکٹلی ٹائم دے اپر بند کر دتا، کیونکہ میں کدی ٹائم دیکھ کے نہیں، اس طرح گھڑی دیکھ کے بعض لوک کردے نیں نا، اوہ مینوں بس عادت نہیں اے، اس طرح اندازے دے نال ای بنا لینی آں۔ تے ہن میں بڑی احتیاط دے نال اج وی ٹھک ٹھک پئی کرنی آں۔ ایہہ شبیر حسین صاحب نے کہنا کہ تسی فیر جی اوہ ٹھک ٹھک کیتی اے۔ تے چلو ہن اسی تھوڑی جیہی دال ایہدے وچ کڈھنے آں پیالی وچ، تے فیر میں تہانوں چکھ کے، ٹیسٹ کر کے دسنی آں کہ بھئی کیسی بنی اے۔ دیکھ لو جی، دیکھ لو، مسر ثابت تیار ہو چکے نیں۔ کوئی ایہدے وچ بہت زیادہ مصالحے میں نہیں پائے آ، میں سادے سادہ بنائے نیں اور اس طرح ہی بنانی آں۔ میرے ہانڈی دا زیادہ تر سٹائل دالاں دا خاص طور تے ایہی ہوندا اے کہ بہت زیادہ مصالحے نہیں۔ تے اس بار آئی کولوں میں معذرت چاہنی آں کہ اس بار نوں میں کہیا سی کہ میں ہن ماش دی دال بناواں گی، پر ایہہ وے کہ ایہہ والی بنا لئی۔ ایہدی وی اک وجہ سی کہ ہن میں انشاءاللہ اک دو دن تک ماش دی دال وی بنا دیواں گی، تاکہ ادھر دال دے حساب دے نال پتہ نہیں مینوں کیوں میں چنے دی بنائی اے۔ بہت سارے آئے کہ تسی اپنی ریسیپی، کے بیگم دے آیا کہ تسی اپنی پوری اک دال دی ریسیپی شیئر کرو۔ تے میں اس طرح بس تڑکا لا کے میں دکھا دتا اے تہانوں، کوکر بند کر دتا سی۔ تے کوکر جدوں شو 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 ختم ہوئی تے لو بھئی ایہہ تیار جے۔ تے میں، کیونکہ ریسیپی میری بڑی سادی جیہی ریسیپی ہوندی اے، بہت اعلیٰ قسم دی نہیں ریسیپیاں ہوندیاں میریاں، بس سادیاں سادیاں ہی ہوندیاں نیں۔ تے لو بھئی میں اک برکی کھا کے دیکھنی آں، پتہ نہیں بھاویں منہ سڑ جاوے میرا۔ صدقے تھیواں، اپنے آپ تے میں صدقے تھیواں کہ بڑی نمک مرچ وی بالکل پرفیکٹ پئی اے تے بڑی چنگی بنی اے۔ تے اندازہ نہیں سی مینوں ایہہ اینی اچھی بن جائے گی، پر بن گئی اے۔ تے ہن میں مزے لے لے کے کھاواں گی۔ میری اک عادت اے کہ جدوں وی دال بندی اے نا، میں چمچ نال ضرور کھانی آں، مینوں فیر اوہ اچھی لگدی اے۔ تے ہن اسی چلنے آں۔ تہاڈے ساریاں دا میرے ویہڑے چ آن دا بہت شکریہ۔ عبداللہ مرزا نے کہیا کہ میں 2 دن پہلے ہی تہاڈا، اوہناں دا وی بہت بہت شکریہ، نویں ساڈے ویہڑے چ آئے نیں ممبر، تے اوہناں نے کہیا میں 2 دن پہلے ہی تہاڈا جیہڑا نا، ایہہ جیہڑا چینل جیہڑا اوہناں نوں پتہ نہیں کتھوں دریافت ہو گیا وے، کتھوں لبھ گیا۔ اوہناں نے کہیا مینوں لبھیا، مینوں بڑا چنگا لگیا وے، تے اوہ وی ساڈے ویہڑے چ آ گئے نیں۔ بہت بہت شکریہ عبداللہ صاحب کہ تسی نال آئے او ساڈے، تے تسی کمنٹ بڑا اچھا کیتا۔ تے اوہناں نے کہیا کہ ڈیٹیچ ہاؤس نیں تے ایتھے تن قسم دے ہاؤسز ہوندے نیں۔ اک بنگلوز کہندے نیں، جنہاں چ بڈھے افراد رہندے نیں، عمر رسیدہ افراد جیہڑے اوہناں دے نیچے نیچے بنے ہوندے نیں۔ ٹیرس ہاؤس ہوندے نیں، اوہ نال نال جڑے ہوئے ہوندے نیں۔ تے ایہہ ڈیٹیچ ہاؤس نیں کہ تھوڑا الگ فاصلے تے ہوندے نیں، تے ساڈا ایہہ والا ہی اے۔ تے بہت شکریہ ویو دا، سب نے بڑا پسند کیتا کہ ہر اک نے کہیا کہ تہاڈا ویو بڑا چنگا وے۔ ہالے تے موسم میں اج تہانوں دکھایا، پر بدل نیں نا، تے جدوں تھوڑی جیہی ہن اگے دھپاں نکلن گیاں نا، فیر شام نوں جیہڑے اسمان تے کلر ہوندے نیں نا، اوہ میں تہانوں روز دکھایا کراں گی۔ مغرب توں تھوڑا پہلے اینا حسین منظر ہوندا وے کہ میں کہنی آں بس گل ہی چھڈ دیو، بندہ دل کہندے نا گارڈن گارڈن تے پتہ نہیں کی کجھ ہو جاندا وے۔ تے اسی اج فیر اوور آل اسی شادی دے حوالے نال ہی گلاں کر لئیاں تہاڈے کمنٹ دے حساب دے نال۔ اوہ شادی دیاں ہی گلاں زیادہ ہو گئیاں کہ شادی دیاں تیاریاں تے جو لوک آندے سن، برات جدوں آندی سی، اوئے ہوئے ہوئے، بس گل ہی چھڈ دیو بھئی برات آندی سی، سارے ہر کوئی دوڑ کے چلا جاندا سی، اسی برات نوں دیکھنی۔ تے پتہ نہیں اوہدے چ کی لگیا ہویا سی برات نوں کہ بھئی جیہنوں خبر وی سی اس طرح، اس زمانے چ فون تے ہوندے ہی نہیں سن کہ بھئی فون ہونے نیں تے بھئی کسے نے دسنا اے بھئی اسی پہنچن والے آں۔ اج کل تے برات پہنچن والی ہوندی، دسدے نیں بھئی اسی گھروں نکل پئے آں، بھئی اسی ہن پہنچن والے آں۔ اس زمانے چ تے برات آندی سی، جیہڑی قریب توں آندی سی نا برات، اوہ آندی سی بینڈ باجیاں نال۔ To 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 to, to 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 to, band باجے والے شور جدوں پیندا سی، ہر کوئی دوڑ جاندا سی کہ اسی برات دیکھنی اے۔ سب توں زیادہ شوق برات توں زیادہ لاڑا ویکھن دا ہوندا سی کہ بھئی لاڑا تے دیکھیے کی سوغات آئی اے، ایہہ تے دیکھ لئیے اسی فٹافٹ۔ تے اوہ بس کڑیاں نوں شوق ہوندا سی، سہیلیاں نوں، کزنز نوں کہ اسی لاڑا دیکھ کے آئیے، دلہا دیکھ کے آئیے۔ تے کوئی ساریاں، باقی تے لوک استقبال لئی دوڑدے سن، کڑیاں نوں زیادہ شوق ہوندا سی کہ لاڑا دیکھیے بھئی ایہہ کی چیز آئی اے، پتہ چلے ساڈی سہیلی ورگا ہیگا وی اے، کوئی نکما جیہا آ گیا اے، کی اے۔ بہرحال، اوہ لاڑا دیکھیا جاندا سی، پر لاڑا وی جیہڑا آندا سی نا، زیادہ تر لاڑے جیہڑے آندے سن، سہرا لایا ہوندا سی لاڑیاں نے۔ لاڑے وی بڑے چلاک سن اس زمانے دے۔ اوہ کہندے سن، جاندے ہی سانوں نہ کوئی دیکھ لوے، کوئی ایویں بے ہوش بیوش نہ ہو جاوے۔ اوہ ایسا سہرا لگ کے نا، تے سہرا لا کے آندے سن لاڑے۔ اج کل تے سہرے دا رواج ہی ختم ہو گیا، سہرے پتہ نہیں کتھے گواچ گئے۔ تے اس زمانے چ تے لاڑے جیہڑے آندے سن، سہرا لا کے آندے سن۔ تے سہرا لگیا ہوندا سی، ویسے تے شلوار قمیض ہی ہوندا سی، سدھا جیہا ڈریس ہوندا سی، پر سہرا لگیا ہوندا سی۔ فیر جدن لڑکا شادی ویاہن واسطے، لڑکے والے گھر دی تھوڑی جیہی گل کرنے آں کہ جدن اوہنے ویاہن جانا ہوندا سی، فیر اوہنوں کھارے چڑھایا جاندا سی۔ اک لفظ ہوندا کھارے چڑھنا۔ تے اوہ فیر اوہدا ماما، اک رسم ہوندی سی کہ منڈا نہاندا وے تے ماما نال نواندا وے تے دو چار ڈبے مامے نے پانے نیں تے اوتھے کھڑے ہو کے گیت گاندیاں سن عورتاں کہ بئی ساڈا منڈا اج ویاہن واسطے چلیا وے، بڑا مارکاں مارن تے چلو خوشی دا دن اے۔ تے اوہ منڈا نہاندا سی، کھارے چڑھنا۔ جد ویر چڑھیا کھارے وے، اوہدی ماں رو پئی اے وارے وے، اوہدی ماں رو پئی اے۔ تے ماواں فیر وار وار کے دیندیاں ہوندیاں سن کہ ساڈا اج پتر چلیا ویاہن واسطے۔ تے کڑی والے گھر وی بڑی رونق ہوندی سی تے منڈے والے وی بئی اس طرح ہوندے سن کہ بئی ساڈا منڈا اج ویاہن چلیا، پتہ نہیں کوئی دنیا دا کوئی انوکھا ہی کم ہون لگا جی۔ خوشیاں دے نال سارے، پورا خاندان لبریز ہوندا سی کہ بئی اج خوشی دا موقع وے، منڈا ویاہن چلے آں۔ ہر کوئی اپنی بڑی تیاری دے نال جاندا سی۔ اج وی اس طرح ہی اے، لیکن اس زمانے دے حساب دے نال جو لباس میسر ہوندے سن یا جو ہوندا سی، لوک نزدیک دی برات تے پیدل ہی آ جاندے ہوندے سی، چلو وی ٹرو، تے منڈے نوں گھوڑے تے بٹھا لینا۔ اوہ وچارا گھوڑے دے اپر اک سہرا لا کے بہہ جاندا ہوندا سی منڈا، نال نال سارے پیدل چلدے سن، یا منڈا وی نال ہی پیدل لے کے اک چک توں دوسرے پنڈ، اک پنڈ توں دوسرے پنڈ پیدل وی چلے جاندے ہوندے سن لوک، کوئی مسئلہ، کیونکہ گاڑی سواری اینی نہیں ہوندی سی نا، تے پیدل ہی ویاہ کے بچی نوں لے کے آ جاندے سن۔ تدے اس زمانے چ ڈولی دا رواج سی کہ کہنا وی کڑی اے نویں، کس طرح چلے گی، تے اوہنوں ڈولی تے کندھیاں تے چک کے فیر لے کے آ جاندے ہوندے سن۔ اسی توں ہی اک عورت نال آندی ہوندی سی، کوئی رشتے دار، کوئی اوہدی عزیز، کوئی بھین، کوئی ماسی، مامی، کڑی دے نال اک ضرور آندی سی کہ رستے چ بچی نوں پیدل چل کے جانا اے، بچی نوں اگر کوئی واش روم دی ضرورت پے گئی اے۔ بندے اس زمانے چ برات نال زیادہ ہوندے سن، عورتاں زیادہ تر گھراں چ ہی رہندیاں ہوندیاں سن۔ تے اس زمانے چ فیر اس طرح ہوندا سی کہ بئی کہنا کہ بئی کوئی سیانی نال بھیجو کہ بچی نوں اگر کتے رستے چ باتھ روم جانا اے، اوہنوں کوئی چیز چاہیدی، کہ بندیاں نوں کس طرح دسے گی۔ تے فیر اوہ نال اک عورت جاندی ہوندی سی۔ فیر اوہ رسم سی اک کہ کسے نے نال جانا اے، بچی نوں رستے چ کتے ضرورت پیندی سی، دس دیندی سی۔ اس نویں گھر جا کے وی بچی جیہڑی اے نا، ڈائریکٹ کسے نوں کجھ نہیں کہندی سی۔ اوہنوں اینی شرم آندی سی، اوہ کہندی، اوہ نال جیہڑی عورت گئی ہوندی سی نا، اوہ اوہدے کول پچھدی سی یا کوئی چیز چاہیدی ہوندی سی تے اوہ اوہنوں فیر دتی جاندی سی۔ اس طرح اوہ اک وچولن نال جاندی سی وچ، کہ وچولن جیہڑی، اوہدا کم ایہہ ہوندا سی کہ بئی اوہ دلہن دے جیہڑی گل بات اے، کوئی فرمائش اے، اوہ گھر والیاں تک پہنچاوے تے گھر والیاں دی گل دلہن تک پہنچاوے۔ تے اج کل زمانہ کنا وے کہ دلہن کمرے چ جاندی، آرڈر کر دیندی اے کہ مجھے وہ یہ چیز چاہیے، بھیج دیں کمرے میں۔ اوئے ہوئے ہوئے، اس زمانے چ بئی اس طرح نہیں سی، دلہن وچاری کمبدی ہوندی سی، میں ایہناں نوں کہواں کس طرح۔ تے اوہ دلہن تے اج دی دلہن، زمین اسمان دا فرق جے۔ تے اسیں ایہہ سلسلہ جاری رکھاں گے۔ ایہہ برات دے حوالے دے نال جے تہاڈے ذہن چ کجھ ہووے۔ ہاں، ایہہ گل تے میں بھل ہی گئی کہ جدوں رخصتی ہوندی سی بئی، پیسے فیر، اوہ سکے سٹے جاندے۔ اج کل تے اوہ رسم وی تقریباً ختم ہو گئی اے، کوئی سٹدا وی اے تے اس طرح کر کے نوٹ سٹے جاندے نیں۔ پر اس زمانے وچ فیر اس طرح ہوندا سی، سکے اچھالے جاندے سن، جیہڑے ہوندے سن، اوہ فیر بچے لٹدے ہوندے سن۔ جیویں رخصتی دی تیاری ہونی تے نال جی سکے اچھال دتے جانے، اور اوہ اینا فیر اوہ بچے اس طرح اوہ کردے سن نا، پیسے لٹدے سن، سمجھو کہ پیسے اکٹھے کریے جلدی جلدی۔ اوہ فیر سکے وی اچھالے جاندے سن تے اس طرح اوہ رسم ہوندی سی رخصتی دے ٹائم تے۔ اور رخصتی دیاں وی رسماں اسیں اگے چل کے نال نال اس تے ذکر کردے رہواں گے، نال نال اسیں کراں گے کہ کس طرح رخصتی دے مناظر کی ہوندے سن، اسیں فیر کراں گے۔ گل ساڈی خاصی لمبی ہو جاندی اے روزانہ دی، پر چنگا بڑا لگدا وے اس توں کہ ایہہ چیزاں جیہڑیاں نیں نا، ہن اوہ نایاب ہو گئیاں نیں۔ ہن اوہ زمانے آنے نہیں نیں۔ ہن اوہ چیز نہیں اے کہ سادگی والا جیہڑا دور اے نا، اوہ ختم ہو گیا وے۔ ہن بناوٹی دور زیادہ آ گیا وے۔ جیہڑے مہمان آندے نیں، اوہناں نے وی لت تے لت اس طرح رکھنی اے تے بڑے نزاکتاں نال اس طرح کر کے بہنا وے، وال ذرا کو سدھے کرنے نیں تے ایسا لٹاں نوں ایسا ایسا کر کے کرنا وے کہ بھئی اسیں شادی تے آئے آں، ذرا شو شا ہونی چاہیدی ساڈی اس طرح کر کے۔ تے اس زمانے چ آئیاں عورتاں آ کے سدھیاں بہہ جاندیاں ہوندیاں سن، مامیاں چاچیاں دے آ کے، تے چلو وی دیکھو تے گپاں مارو۔ کوئی منجی تے بیٹھی اے، گھر چ ویاہ وے، کوئی ایتھے بیٹھی، اوتھے بیٹھی، کسے نوں لت تے لت رکھ کے بہنا نہیں آندا سی۔ نہ ہی کوئی ایسا کر کے اپنے وال بناندا سی کہ چلو وی اسیں بڑے سٹائلش لگ رہے آں تے اسیں، کی کہندے نیں اوہ، کی رولر پوائے ہوندے نیں اج کل والاں چ، اوہ پوائے ہوندے نیں۔ ہن تے تسی کسے بچے نوں پیار وی دیو نا، اوہ وچاری دوروں کہندی، "السلام علیکم" تے پچھے ہو جاندی۔ اوہ کہندی، "بھئی ایہنے کتے پیار دے دتا، میرے تے سارے ہیئر سٹائل دی تباہی پھر جانی اے۔" تے اج کل اوہ زمانہ نہیں رہیا، ہن تے دوروں دوروں سلام اے۔ دوروں دوروں اکھیاں مارے منڈا پٹواری دا، نار پٹولے ورگی لوکو، تھاں مر گئی جینوں روکو وے۔ پٹھ سدھے کردا اشارے منڈا پٹواری دا۔ تے چلو بھئی، منڈا پٹواری دا ہن اکھاں مارن لگ گیا وے، تے میں کھان لگی آں دال، کیونکہ مینوں بڑی بھکھ لگی اے، 4 وج چلے نیں۔ ہیں، تے ہلے میں ویڈیو اپلوڈ وی کرنی اے، ہلے میں تھمب نیل وی بنانا وے۔ میں تہاڈے واسطے بڑی محنتاں کرنی آں، ایسے تے تسی میرے ویہڑے چ آ کے بہہ جاندے او تے مینوں بڑی فیر خوشی ہوندی اے۔ تے ہن میں دال کھانی آں، فیر اسی ملاں گے انشاءاللہ اک نویں گل دے نال۔ کمنٹ کرنا نہ بھلیو، شادی دے حوالے دے نال تہانوں جیہڑی وی گل یاد آوے تے تسی اوہ ضرور ذکر کریو۔ تے میں اشفاق دا تے صولت حسین دا وی شکریہ ادا کرنی آں، ذرا کمنٹ سدھے سدھے ہی کردے نیں، اس توں فیر اوہناں دے سلام دا ہی ہوندا وے۔ صولت تے زیادہ تر دل ہی بھیج دیندا مینوں، ایس طرح کر کے نا دل بھیج دیندا وے۔ تے بہت شکریہ صولت تہاڈا۔ تے اشفاق وی زیادہ تر "السلام علیکم سر جی"، تے اوہ توں اگوں ودھ کے کجھ سر جی کجھ لکھدے نہیں نیں، تے چلو وی ساڈی شرکت ہو جاندی اے، پر اوہناں دی شرکت دا وی میں شکریہ ادا کرنی آں۔ فیر ملنے آں، اللہ حافظ تے رب راکھا۔